عالم ارواح دے اندر اللہ نے خطاب فرمایا وے شان مصطفیٰ دے عنوان تے اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ اللہ فرماتے ہیں نبیوں کی جماعت اے رسولاں دی جماعت کرو میں اج پکا وعدہ تے عہد دے کے جاؤ تواڈے کول آگے نبوت چاہتے ہون میں تواڈے کول سانتے کول آگے نبوت رکھ دیا تواڈی نبوت رسالتاں دے سکے چلدے ہون ہاں لوگ تواڈا کلمہ پڑھدے ہون تواڈے نال عقیدت دا اظہار کردے ہون لوگ تواڈے پیچھے مر مٹن واسطے تیار کھڑے ہون اے انبیاء دی جماعت مینوں اج وعدہ اے دینا وے شان مصطفیٰ رب العالمین نے آمد مصطفیٰ نے تذکرے فرمایا تواڈے سکے چلدے ہون تواڈا روب جمیا ہوئے دنیا دے اوتے تانوں لوگ اپنا محبت رہنما سمجھدے ہون تواڈے نال عقیدت دا اظہار کردے ہون پھر اسی اسنا دے اندر اسی دورانی دے اندر ایک آن والا میرا عظمت والا رسول آ جائے محمد کریم آ جائے ثم جاءکم رسول مصدق لما معکم پھر میرا ایک آن والا مدنی رہبر رہنما آ جائے میرا ایک آن والا مکی شہزادہ آ جائے میرا نبی آخر الزمان آ جائے تواڈیاں کتاباں دی تواڈی تعلیمات دی تصدیق کرے گا تے تسی کی کرو گے تہاڈا دے نال کی سلوک ہوئے گا حضرت حضرات انبیاء پوچھدے ہون گے اللہ ساڈے واسطے کی حکم ہے اللہ فرماندے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ اے انبیاء دی جماعت اپنی پگاں جاکٹاں ٹوپیاں اتار دینیاں دے اپنے مسلے لپیٹ لینے دے جدوں میرے مصطفیٰ دی آمد ہو جائے پھر تہاڈا سکہ نہیں چل سکے گا پھر اپنے کلمے کو ہٹا کے لوگاں نوں میرے آخری پیغمبر دلارے پیغمبر محمد دے پیچھے لانا دے خود بھی ایمان لے آنا دے تے لوگاں نوں بھی اودی دعوت دینی دے تے نال نبیاں نوں آدھے دین دے کمانڈر انہاں دی نصرت بھی فرمانی ہے تے تہاڈی زندگی اندر میرا عظمت والا پیغمبر آ جائے پھر اپنی گلاں پیچھے کر رہیاں دے پھر اپنی ذاتاں باتاں نوں پیچھے سمیٹ لینا دے اپنے مسلے اپنے ممبر ختم کر دینے دے اپنے کلمے دا وید لوگاں پڑھانا شروع نہیں کرنا بلکہ کی کرنا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي اللہ فرماندے نے میں قرارداد پیش کی تھی تواڈے سامنے اقرارداد اگر پاس کر دیو میرا وعدہ کرو تے اقرار کرو نال میرے تے نال پختہ عہد قبولیت دا بھی کرو اللہ رب العالمین نے فرمایا اقررتم واخذتم علی ذالکم اصری اقرار دا مطلب ہوندا زبان دے نال بندہ اقرار کرے اخذتم علی ذالکم اصری میرا مطلب ہوندا اسلام بھی ہو جائے لکھ لکھائی بھی ہو جائے لکھت پڑھت بھی کر لو اللہ فرمانے دسو نبیاں دی جماعت آمد مصطفیٰ ہو جائے تے تہاڈا کی انداز ہوئے گا سارے نبیاں تے رسولاں نے آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک سارے نے بیعت زبان ہو کے کوئی گل کیتی ہے کہندے نے قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين کہتے ہیں اللہ سے
سارے اس بات متفقہ اسی اقرار کرنے اسی وعدہ کرنے تو بھی گواہ تے اسی بھی گواہ ہو جانے اللہ تیرا نبی ساڈے وچوں کسی دی زندگی چ آ جائے اسی آمد مصطفیٰ نو مرحبا کہاں گے اسی آمد مصطفیٰ مرحبا نے پڑھ کے اس نبی دی سیرت تے صورت نو پڑھان دی کوشش کران گے اللہ فرماتے نے فمن تولا بعد ذلك فاولئک هم الفاسقون نبی دی جماعت پھر غور نہ سن لو یہ وعدہ کر کے جا رہے ہو مدینہ ہوئے دنیا اندر جا کے نعوذ باللہ تسی پھر جاؤ حالانکہ نبی انج کر نہیں سکتا اے انبیاء دی عظمت دے مخالف اللہ سے مومنوں سمجھانا چاہتے ہیں جتھے نبی محمد آ جائے اتھے آدم نہیں چل سکتی اتھے نوح دا کلمہ نہیں چلے گا اتھے ابراہیم کی خلت نہیں چلے گی اتھے اسماعیل دا مسلح نہیں چلے گا اتھے عیسیٰ دیاں تورات انجیلاں نہیں چلن گیاں تورات موسیٰ دی انجیل عیسیٰ دی نہیں چلے گی اتھے صحائف ابراہیم تے صحائف موسیٰ نہیں چلن گے اتھے کی کرنا سارے سے پھر پٹ لینے دے ساری کتاباں بند کر دینیاں دے تساں پھر شریعت میں اپنی چلانا تساں سارے آنے پاسے ہو جانا نبوت دلا کے لباس شہانہ میرے محمد دتابے ہو جانا ہاں بتاؤ اس ویلے کوئی اصرار کر لو انہیں میرے نال اقرار کر لو جدوں تک نہ ملو عبادات ہو گے تدوں تک میں تو نبوت لو گے انو آخ دے مقام محمد تو کی جانے خیر الانام محمد پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی آمد دے تذکرے عالم ارواح ہے آمد تو پہلے ہو گئے میلاد النبی ہون تو پہلے آمد دیا گزنا اللہ نے عالم ارواح فرمائیاں ارے میرے نبی پیدا ہو کے دنیا اندر جلوہ کرنے جو ہوئے آقا دی آمد چرچے تے ہوا اندر بھی موجود نے فضاواں اندر موجود نے خشکیاں اندر موجود نے دریا اندر موجود نے بحر و بر اندر موجود نے ظلمات رات دے اندھیرے تے دن دیاں روشنیاں اندر موجود نے آئیے ذرا غور فرمائیے اللہ رب العالمین ایک پیارے پیغمبر خلیل اللہ علیہ السلام ملے میں بڑی تیزی نہ گل عرض کر اللہ کا کر تعمیر فرمایا باپ بیٹے نے باپ مستری ہے تے بیٹا مزدوری کر رہی ہے جب اللہ کا کر حرم بیت اللہ تعمیر ہو گیا دنیا اندر پھر ہونا کے ضرورتاں پیش آنیاں سن اللہ فرمانے نے خلیل تے اسماعیل نبی میرے کو اپنی مزدوریاں مانگ لاؤ اج جو منگ دے جاؤ کہ میں تردا جاواں گا پہلے خلیل تو کہندا میں کہندا گیا تے تو بندا گیا وے ہن تو بندا جا تے میں تردا جاواں گا جدوں بیت اللہ تعمیر ہو گیا ایک پتھر تے کھڑے ہو گئے سیدنا خلیل اللہ علیہ السلام تے اللہ دے سامنے تجاوا پہ کردے نے دعاواں ہور بھی کیتیاں لیکن سب تو قیمتی دعا فرمائے فرماندے نے ربنا وبعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا ويزكيهم إنك أنت العزيز الحكيم باپ دعا پہ کر دے بیٹا آمین کہہ رہا ہے اللہ عشاء تو نیچے نو چاند کے دعا سماعت فرما رہے ہیں کہ ربنا وبعث فیہم
رسولا من انفسہم. میں اپنی بولی ترجمہ کرا کہ اللہ تیرا کار عالی شان تمیر کر دیتا ہے. ربا سونے تینوں تے پتا ہے جڑا تیرے کار ہوندے نے وہ اماماں دے خطیباں دے مولویاں تو بغیر نہیں دے چل سکدے. اللہ ہور بھی ضرورتاں تیرے گھر دیاں ہوندیاں نے لیکن مین ضرورت ہے کوئی امام چاہیدا وے, کوئی خطیب ہوئے, کوئی امام ہوئے. ہر لکیاں مسیتاں تے گل امام بن جاندے نے. اللہ ایک بیٹا تے امام چاہیدا ہے, ایک اچھا مقتدا چاہیدا وے. جتنا اونچا تیرا کار ہے اوڈا اونچا امام تے خطیب بھی چاہیدا وے. کیونکہ خطیباں تو اماماں تو بغیر مساجد دا نظام نہیں دے چلدا. اللہ رب العالمین نو فرما رہے وابعث فیہم رسولا من انفسہم. اللہ ایک خطیب دے دے, ایک رسول دے دے, ایک امام دے دے, ایک پیشوا دے دے, ایک مقتدا دے دے جنہیں پیچھے لوگ نمازاں پڑھن, جنہیں پیچھے لوگ رہبری واسطے دوڑ دے پھرن. اللہ کو دعا کیتی اللہ خطیب چاہیدا تے اونچی شان والا چاہیدا ہے. رسول دے اُتے دو دفران تنوین تنویم ایسا مطلب ہوندا ہے عزت والی تنوین. عزت دا معنی پایا جاتا ہے. مانا کہ اللہ جڑا اونچا تیرا کار ہے اوڈا اونچا خطیب چاہیدا وے. جیو جا تیرا کار ہے ہور کائنات اندر کار کوئی نہیں. ایتھے اج خطیب چاہیدا ایسا جدے ورگا کائنات اندر خطیب کوئی نہ ہوئے. تے اللہ پھر ڈیمانڈاں ہوندیاں نے انتظامیہ دیاں کہ بیرونی بندہ چاہیدا کہ اندرونی چاہیدا وے, اپنے علاقے دا ہوئے کہ بیرون دا ہوئے. اللہ فرماندے نے خلیل دعا پہ کر دیں اللہ وابعث فیہم رسولا من انفسہم. اللہ بیرونی خطیب نہیں چاہیدا, اندرونی چاہیدا وے, اس علاقے دا چاہیدا وے, انہاں دے وچ تے انہاں دے وچوں چاہیدا وے. اللہ سچیا جے دور دا بندہ لے آئیے ان بولی سمجھ نو ایڈجسٹ ہون نوں ٹائم لگ جائے گا. ہاں اللہ دے بیرون تو لے آئیے, دوسرے ملک تو لے آئیے, انہوں بولی سمجھے ٹائم لگے گا, انہوں مزاج پرسی کر دے ٹائم لگے گا, انہوں عرصہ دراز بیت جائے گا تے پھر سیٹل ہوئے گا. اللہ سانوں دور دا نہیں چاہیدا, بیرونی نہیں چاہیدا, اور کسی مخلوق جو نہیں چاہیدا. من انفسہم اللہ مکے والیاں دے وچوں ہی رسول چاہیدا وے, مکے والیاں دے وچوں ہی خطیب چاہیدا وے جڑا انہاں دے بولیاں بھی سمجھ سکے, جڑا انہاں دے مزاجاں تو بھی واقف ہو جائے. اللہ خطیب بھی چاہیدا تے ایتھے نہیں چاہیدا وے. جنتی کی ہو یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم. جڑا تیرے قرآن دیا تلاوت کر کر کے کتاب و حدیث سنا دے, کتاب و سنت سنا دیا انہوں پاک صاحب کر دے. ہلے پیارے پیغمبر دنیا تے آئے کوئی نہیں, میرے پیغمبر دا باقاعدہ میلاد ہویا کوئی نہیں. محبوب پیغمبر دے میلاد دے چرچے تے ابراہیم دی زبان اندر بھی نے, اسرائیل دی زبان تے بھی محبوب پیغمبر دی آمد دے تذکرے نے. آئیے ذرا پہلی آسمانی کتاباں بول دی نے, ایک موسیٰ تے نازل ہون والی تورات, ایک عیسیٰ علیہ السلام تے نازل ہون والی انجیل. اللہ فرماتے ہیں الذین یتبعون الرسول النبی الامی الذین یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. میرے پیغمبر نے دنیا کے جلوہ کرنے ہوئے,
محبوب کی میلاد کے تذکرے تورات اندر بھی دے، انجیل اندر بھی دے، صحیح بخاری اندر امام بخاری علیہ رحمہ ایک حدیث لے کے آئے نے، فرماندے ہیں تورات اندر تے انجیل اندر میرے پیغمبر دی آمد دے تذکرے ملتے ہیں، میرے محبوب پیغمبر دی میلاد کے تذکرے موجود نے، محبوب پیغمبر دی صفات ملدیاں نے، تے فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و ارشادا للامین انت عبدی و رسولی و سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب في الأسواق ولا يدفع السيئة بالسيئة ولكن يعفو ويغفر۔ پیارے پیغمبر دی صفتاں تے آمد دی گلاں تورات انجیل اندر موجود نے، اپنا آپ دا نام تورات انجیل اندر متوکل ہے، آپ بد کو بھی نہیں تے فاش کو بھی نہیں، میرے پیغمبر بدارا اندر شور مچان والے بھی نہیں، میرے پیغمبر برائی کا بدلہ برائی نہ دین والے بھی نہیں، ہاں میرے پیغمبر درگزر بھی کر دینے تے معافیاں دے اعلان بھی کر دینے، یہ ساری تذکرے تورات انجیل اندر موجود نے، محبوب پیغمبر نے دنیا تے آئے کوئی نہیں، میلاد دا تذکرہ انہاں اندر بھی موجود ہے۔ آئیے ذرا غور فرمائیے، پھر آخر تے سب نبیاں دے آخر تے سب رسولاں دے آخر تے نبی صلی اللہ علیہ وسلم دی آمد تو قبل آخری رسول جڑے پیدا ہوئے نے وہ جناب عیسیٰ علیہ السلام نے، عیسیٰ علیہ السلام اپنی قوم کو دعوت پہ دے دینے، اپنا تعارف پیش پہ کر دینے، فرما دینے انی رسول اللہ الیکم مصدق لما معکم، انی رسول اللہ الیکم، اے میری قومی میں تہاڈی طرف اللہ دا رسول بن کے آیا، کہ میں تصدیق کر واسطے آیا پہلیاں کتاباں دی نال ایک پیغمبر دی خوشخبری بھی لے کے آیا، ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات، فرما دے میری قوم دے مینوں رسول بن دیو، تیرے تو بعد میں ایک اپنے آن والے مہمان عظمتاں والے دی خوشخبری بھی سنا رہا وا، ایک میرے تو بعد آئے گا وہ دی آمد دے ہون والی ہے، ہو سکتا ہے لمبا پیریڈ بھی لگ سکتا ہے، وہ دی آمد دے تذکرے عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں، فرما دینے ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد، کہ ذاتی گلہ سی اور نام تک بعد پہنچ گئی ہے، فرما دینے میں خوشخبری دے رہا میرے تو بعد آئے گا ایک آن والا عظمت والا رسول آئے گا تے میرے تو بعد آئے گا، اُدا نام احمد ہوئے گا، میں انہیں خوشخبریاں بھی تو سنان واسطے آیا ہوں، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی آمد ہر دنیا تے آپ جلوہ کر رہے ہوئے، آپ دی سوال حیات دا آغاز عالم ارواح تو عالمی دنیا تے آیا، آپ دی ذات دے تذکرے، آپ دی صفات دے تذکرے، آپ دی نامہ دے تذکرے موجود نے قرآن و حدیث دے اندر، تورات انجیل زبور دے اندر، آئیے آمدیاں گلنا ہو رہی نے، سیرت دیا کتاب اندر حدیث موجود ہے، امام مستدرک حاکم اندر حدیث موجود ہے، میرے پیغمبر فرماتے ہیں جدو میرا حمل میری ماں دے پیٹ اندر ٹھہرے آوے، میری ماں نے خواب اندر دیکھیا کہ انہاں دے بدن وچ ایک نور نکلے آوے، تو انہیں بشرا سارا ہی روشن کر دیتا آوے، یہ بشرا جڑا ہے شام دا علاقہ ہے، شام دا تذکرہ اس واسطے فرمایا، شام اندر ہی آخرت اسلام اندر اٹھے، اسلام دے پہرے دار جنگا لڑن گے، شام اندر ہی جنگا میدان جنگ بنے گا، شام اندر ہی میدان عرفات لگے
گا، شام اندر ہی اسلام دا بول بالا ہوئے گا، شام کے اندر ہی ساریاں قیامت دی نشانیاں پوریاں ہو جان گیاں۔ اس واسطے شام دا تذکرہ خاص کیتا، یہ جڑا بسرا ہے یہ روشن ہو گیا ہے، شام دا علاقہ وے۔ کی مطلب ہے میرے پیغمبر آن گے، میرے بطن سے جو بچہ پیدا ہونے والا ہے کوئی معمولی بچہ نہیں، یہ پیدا ہوئے گا تے جگ تے روشنائیاں آ جان گیاں، رگ دے روشنیاں پھیل جان گیاں۔ ہاں میرے پیغمبر دنیا تے آئے نے، تذکرہ پہلے موجود ہے، پھر عرصہ دراز گزرتا گیا، نبیوں کی دعاواں قبولیت کی طرف آ رہی نے، ہر نبیوں کی بشارتاں پوریاں ہون دے قریب آ رہی نے۔ سال وہ آ گیا ہے جس اندر محبوب پیغمبر دنیا اندر جلوہ گر ہوئے نے، سیرت دی زبان اندر اہل سیر دی زبان اندر وہ عام الفیل ہاتھیاں سال کیا جاتا ہے۔ ایک اپنا بدماش انہیں اپنی یمن سما دے اندر ایک گھر بنایا وے، کہندا ایتھے طواف کرو، ایتھے گرد چکر کٹو، مسلمانوں تانوں حج عمرہ کرن واسطے مکے جان دا سفر یہ صحبت برداشت نہیں کرنی پائے گی۔ مسلمان ہوندے جدوں اے اندر غیرت آ جائے پھر اینوں کوئی نہیں جے روک سکدا۔ مسلمانوں کو کتنے برداشت ہوئے کہ بیت اللہ دے مقابلے بیت اللہ تعمیر کر دیتا جائے، پھر انہوں کیا جائے کہ ایتھے بیت اللہ دے اندر ہے، ایتھے زیارت کرو، یہ تہاڈا حج تے عمرہ ہوئے گا۔ ایک مسلمان نے موقع پایا تے رات میں دیوار پھلان کے وہ دربار دے اندر پیشاب پخانہ کر دیتا ہے، اینوں بڑا غصہ آیا، کہنے لگا میں کافی تھی اتنا ہی تو جا دیاں گا، میں مسلمان کوئی نہ بدلہ لیاں گا۔ انہیں لشکر تیار کیتا ہے، 60,000 جنگجو آ گئے، 60,000 جنگجو لے نے، اپنا ادھا نام ظالم دا، ہاں 9 یا 12 ہاتھی بیس قابل اندر شامل نے، یہ بڑے کبھی ہے کل ہاتھی نے، اس واسطے انہوں عام الفیل دے نام تو یاد کیتا گیا۔ ہاتھیاں آلا سال ہے، ایک بیت اللہ دے چڑھائی واسطے چل پیندا وے، راستے دے اندر ایک جگہ تے پڑاؤ کیتا ہے کہ پہلے مذاکرات دے نال گل سلجھا لینی چاہیے، پہلے 10 دسا لئیے، کہنے لگا مکے والے دا جڑا سردار ہے انہوں بلایا جائے۔ ادھر دے فوجیاں نے کیتا کہ لٹ مار شروع کر دیتی ہے، چلدیاں 200 اونٹ عبدالمطلب سردار دے بھی چردے پے نے، یہ فوجیاں نے وہ بھی اپنے قبضے اندر لے لے نے۔ حضرت سردار عبدالمطلب نو پتہ لگا ہوئے کہ میرے اونٹ اپرادھ فوجیاں نے اپنے قبضے اندر لے نے۔ ادھر قاسم بھی پہنچ گئے، برادا کیا وہ سارے ٹیبل تاک